نظر مارو 6 سال دی تھی ہوے گی جدو باپ دے سامنے نکیاں نکیاں گلاں کر دی ہوے گی باپ دے دل تے کی بیت دی ہوے گی اللہ اکبر میں قربان جاواں میرے امام نے چوکے سینے تے لا لیا فرمایا بیٹی سکینہ حسین دی تیئیں صبر کر بیٹی سکینہ حسین پاک دی تیئیں جدو میرے امام نے سینے لایا وے چیخاں نکل گئیاں عرض کر دیاں نے میرے بابا میرے ابو جی جنہ تیاں دے باپ چند کھڑیاں واسطے نظراں تو اوجل ہو جاندے نے او تیاں تے تھوڑی دیر رو کے چپ کر جاندیاں نے انہاں نوں پتہ ہوندے ساڈے ابو نے تھوڑی دیر بعد واپس آ جانے او تی سکینہ کیویں چپ کرے جدیاں نظراں دے سامنے ہوندے باپ نے ذبح ہو جانے قیامت تک ابے دی شکل بھی نہیں ویکھنی ابا ہو سکینہ کیویں صبر کرے کیویں چپ کرے میرے امام پاک رضی اللہ تعالی عنہ جڑی تھی مسلمانوں جان دیئے میرے بابے نے جدا ہو جانے واپس مڑ کے نہیں آنا قیامت نو ملاقات ہون گیاں قیامت والے دن زیارت ہونی ہے اختصار کرنا میرے امام نے تیاری فرما لئیے جدو امام علی مقام نے تیاری فرمائیے امام اپنی سواری تے سواریوں لگے نے اکھاں وچوں آنسو نکلے آئے نے بہن زینب نے آواز دیتی ویر حسین علی اکبر 18 سال دا اپنے ہتھیں سوار کیتا جے رون نہیں آیا علی اصغر تواڈی گود وچ گلے وچوں تیر